اکبر اللہ فرمایا سنو کائنات والیو جنہ زبان تو کیا دیتا رب اللہ سادہ حاجت روا مشکل کشا کلا اللہ یہ سادیاں بگڑیاں بڑھان والا کلا اللہ یہ سانی مصیبتاں دے اندر سادی مدد کرنے والا کلا اللہ یہ اور پھر کہنے تو بعد استقامو انج ڈٹ گئے تکلیفاں آئیاں تے سینے تے برداشت کیتیاں خنجر آئے تے سینے تے برداشت کیتے بد آئے تے اپنے سینے تے برداشت کیتے ڈنڈی آئے تے اپنے جسمہ تے برداشت کیتے داڑیاں نوچیاں گئیاں تے گلے دبا دیتے گئے بمبا دے دھماکیاں چڑھا دیتے گئے میرے پیغمبر دے صحابہ سولیاں تے چڑھا دیتے گئے تبدیاں ریتاں تے لٹا دیتے گئے جسمہ سے دو ٹکڑے کر دیتے گئے پر سمستقامو اللہ دے دین کے پکے رہنے اپنی جان دا نظرانہ تیش کیتے لیکن رب دے دین تے آج نہیں آن دیتی اللہ نے کی کیتا تنزل علیہم الملائکہ اللہ نے آسمانہ تو فرشتے نازل کر دیتے نے اور فرشتے آ کر کے کہتے نے اللہ تخافو انہاں ڈنڈیاں کو ڈر نہ جایا جے اللہ اکبر انہاں درندیاں کو ڈر نہ جایا جے انہاں خجرہ کو ڈر نہ جایا جے انہاں تماکیاں کو ڈر نہ جایا جے اللہ تخافو ولا تحزنوا وابشروا بالجنہ تے غم بھی اس گل دا بالکل نہیں کرنا کہ ساڈے نال کی ہوئے کچھ بھی نہیں ہویا تہاڈے نال تہاڈے تو پہلے لوکاں دے تے سراں تے ہتھیارے چلا دتے گئے تہاڈے تو پہلے لوکاں دے تے جسماں دے ٹکڑے کر دتے گئے کچھ نہیں ہویا تہاڈے نال اللہ اکبر اللہ اللہ اے سارا کچھ کس واسطے ہے اللہ مصیبتاں تے پریشانیاں دا حل کیے تے ساڈے واسطے اجر کیے فرمایا وابشروا بالجنہ انہاں مصیبتاں دے بدلے انہاں زخماں دے اوتے میں محبت دیاں پتیاں کرن واسطے جنت دیاں حوراں تیار کر چھڈیاں نے اللہ اکبر اللہ